اسی پوچھیا تو کون ہے؟ وہ کہنے لگا میں دجال ہوں۔ اللہ پاک نے میں نے اتھے بنیا ہویا ہے، قید کیتا ہویا ہے، زنجیران دے اندر اللہ دے حکم نال میں جکڑیاں ہویا۔ ایک وقت آئے گا اللہ پاک دا جدو حکم ہوئے گا زنجیران ٹوٹ جان گیاں، میں تو نکل جاواں گا اور نکل کر کے میں پوری دنیا دا چکر لگاواں گا، علاقیاں دے قبرستانہ بچ جا کے لوگاں نو کہے گا اے سارے قبرستان دے مردے زندہ کر دے ماں، تے پھر میں نو رب منو گے کہ نہیں منو گے؟ او مردے سارے زندہ کر چھڑے گا، قبرہ پھٹ جان گیا۔ ایمان بڑی بڑی طاقت ہے، دجال بھی ہودا مقابلہ نہیں کر سکتا۔ ادھر حضرت امام مہدی مسلمانہ نو لے کے ایدہ مغرہ کر رہے نے، کدی کتھے جنگ ہو رہی ہے دے زبائیاں نال، کدی کتھے لڑائی ہو رہی ہے دے زبائیاں دے۔ اسی لیے آپ کو چھپا چھپا کر کبھی خنزیر کی چربی کھلائی جاتی ہے، کبھی خنزیر کا خون کھلایا جاتا ہے، کبھی خنزیر کا گوشت کھلا جاتا ہے، صرف اس لیے کہ یہ قوم بے غیرت ہو جائے، ماں بیٹی کی پہچان بھول جائے، بہو بہن کی پہچان بھول جائے، انہاں چو غیرت دا جنازہ نکل جائے۔ صرف اور صرف امت محمدیہ نو بے غیرت بنان واسطے لکا چھپا کے سانو خنزیر اور سور کھلائے جاتا ہے۔ اللہ پاک پھر دابت الارض پیدا کرے گا۔ دابت الارض ایک پرندہ ہے، ایک جناب جانور ہے، وہ زمین جو نکلے گا انسانہ دی طرح گلہ کرے گا اور انہاں لوگاں نو وعد کرے گا۔ حضرت عیسیٰ علیہ السلام فرمان کے نا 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 میں آسمان تو اتریا ضرور آیا ضرور، لیکن شرف اللہ پاک نے امت محمدیہ نو عطا کیتا ہے۔ ساتھ لفظہ چیز کہہ لو میں آسمان تو آیا نبی بن کے نہیں بلکہ محمد رسول اللہ دا امتی بن کے آیا ہاں۔ اب آپ سے ہم کلام ہوتے ہیں بلبل قرآن، شہزادہ اہل حدیث، مبلغ اسلام، ترجمان قرآن سنت، داعی توحید سنت، حضرت مولانا قاری محمد بنیامین آبے صاحب حفظہ اللہ تعالی۔ آپ بڑی توجہ کے ساتھ، بڑے شوق کے ساتھ، انہماک کے ساتھ، انکساری کے ساتھ، عاجزی کے ساتھ قرآن و سنت کا پیغام سنیں۔ انشاءاللہ خالصتاً کتاب و سنت کی دعوت آپ تک پہنچائی جائے گی۔ آپ سے ہم کلام ہوتے ہیں حضرت مولانا قاری محمد بنیامین آبے صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ سامعین محترم، انسان دی سوچ ہوندی ہے کہ میں کوئی زمین دا ایکڑ، کوئی زمین دا ٹکڑا، کوئی دکان جڑی میں خریدنا چاہ رہا ہوں او دے بارے مکمل تحقیق کر لواں کہ گورنمنٹ دی جگہ تے نہیں، اے رولے والی جگہ تے نہیں، اے نہ ہوئے کہ میں پیسے پر لواں بعد گورنمنٹ آئے تو آ کے میری اس دکان نو گرا دے تے میرے ہاتھ پلے کچھ نہ آئے۔ دنیا تے زمین دا کوئی چھوٹا موٹا ٹکڑا خریدن لگیاں اسی اے سوچنے کہ اے کتے گرا نہ دیتی جائے۔ کدی اس گل تے بھی غور کیتا ہے کہ اے دنیا کدوں تک گرا دیتی جائے گی۔
اس گل تے بھی کدی کدی غور کرنا چاہیے کہ اج تو لگ کے قیامت تک کنی دیر باقی ہے۔ ایک وقت آن والا ہے کہ ساری دنیا ختم ہو جائے گی، بلکہ ریزہ ریزہ ہو جائے گی۔ تھوڑے جے وقت اندر آپ اس بات تے غور کرنا ہے کہ دنیا دے ریزہ ریزہ ہون اندر کنی دیر باقی رہ گئی۔ اس بات تو دے اکثر لوگ واقف نے کہ قیامت دیاں نشانیاں دو طرح دیاں نے، وڈیاں نشانیاں تے چھوٹیاں نشانیاں۔ قیامت کی چھوٹی نشانیوں کو علامات صغرا اور بڑی نشانیوں کو علامات کبرا کہا جاتا ہے۔ قیامت دیاں چھوٹیاں نشانیاں بہت زیادہ نے، اینیاں زیادہ نے کہ ایک دو گھنٹے دی تقریر اندر شاید وہ ساریاں بیان نہ ہو سکن۔ علماء نے انہوں نے گنن دی کوشش کیتی ہے، سرے فرست جڑیاں گنتی اندر آئیاں وہ 131 نشانیاں نے، چھوٹیاں علامات صغرا۔ انہاں دے اندر چاند دا 2 ٹکڑے ہو جانا، اور انہاں دے اندر بیت المقدس دا فتح ہو کے مسلمانہ دے ہاتھ اندر آ جانا، چاند بھی 2 ٹکڑے ہون والا واقعہ پیش آ چکا ہے۔ بیت المقدس فتح ہو کے مسلمانہ دے ہاتھ آ کے پھر دوبارہ یہودیاں دے قبضے اندر جا چکے ہے۔ قتل دا عام ہو جانا، یہ بھی نشانی تقریباً پوری۔ بے پردگی دا عام ہو جانا، اور مصنف ابن ابی شیبہ دی ایک روایت ہے، آپ نے فرمایا کہ قیامت دے قریب تواڈے اُتے خلا تو شر برسے گا، اوپروں شر برسے گا۔ علماء نے ایدی آج دے دور دے مطابق اے تفسیر کیتی ہے کہ ایدی تو مراد سیٹلائٹ ہے۔ سیٹلائٹ دے ذریعے اس وقت پوری دنیا تے تقریباً آج تو کوئی 3-4 سال پہلے دی رپورٹ دے مطابق 13,000 چینل چل رہے ہیں۔ 13,000 چینل نشریات سیٹلائٹ تو لے رہے ہیں اوپروں، اور وہ سارے دے سارے برائی پھیلا رہے ہیں، شر پھیلا رہے ہیں۔ اگر جو دے اندر 1-2 چینل اچھے بھی نہیں، لیکن وہ نہ ہون دے برابر۔ یہ بھی قیامت دیاں چھوٹیاں نشانیاں تو نشانی۔ اور سود دا عام ہو جانا بھی قیامت دیاں چھوٹیاں نشانیاں جو ایک نشانی ہے۔ ماں باپ دی عزت دا کم ہو جانا، بیویاں اور اپنے دوستاں دے نال محبت دا بڑھ جانا، یہ بھی قیامت دیاں چھوٹیاں نشانیاں تو نشانی۔ یعنی یہ بے شمار میں بہت وقت لگے گا انہوں گنن واسطے۔ میں انہاں ساریاں نشانیاں نو صرف نظر کر کے تے بڑیاں نشانیاں وال جانا چاہنا کہ قیامت دیاں بڑیاں نشانیاں کیڑیاں ہیں۔ بڑیاں نشانیاں بیان کرن تو پہلا ایک گل ضروری سن لو، وہ یہ ہے کہ
قیامت دیاں چھوٹیاں ساریاں نشانیاں پوریاں ہو چکی ہیں۔ ان قریب کوئی قیامت دی بڑی نشانی واقع ہونے والی ہے، اور وہ بڑی نشانی کیڑی ہے؟ آئیے مسند احمد دی ایک حدیث تو اس قیامت دی بڑی نشانی دا پتہ چل رہا ہے، جدا ذکر نبی پاک نے کیتا سی، لیکن آج او دے آثار نظر آندے پہنے کہ ہون او نمودار ہوئے۔ ذرا توجہ کرنا، غور کرنا۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نے خود تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا فرماندے نے قیامت دے قریب خانہ کعبہ بیت اللہ دی سرداری تو تین بادشاہاں دیاں اولاداں آپس اندر جھگڑن لگ پین گیاں، آپس اندر لڑن لگ پین گیاں۔ ایک کہے گا میں سرداری کراں گا خانہ کعبہ تے، دوسرا کہے گا میں کراں گا، تیسرا کہے گا میں کراں گا۔ نبی پاک نے فرمایا این اس وقت جدو تین قبیلے، تین خاندان، تین بادشاہاں دیاں اولاداں خانہ کعبہ دے متعلق لڑ پین گیاں، اور ایس وقت کسی مصلحت دے تحت میں تنہ دا نام لینا نہیں چاہتا، ورنہ اس وقت تینے جماعتاں، تینے گروہ واضح ہو چکے نے، اور آپس دے اندر خفیہ لڑائیاں جاری نے، اور ان قریب جو ہی لڑائیاں واضح ہو جان گیاں، نبی پاک نے فرمایا قریب گناہ دے درمیان تلواراں نکلان، قریب گناہ دے درمیان جنگ دا سما بن جائے۔ جدوں انہاں دے درمیان جنگ دا سما بن جائے گا، رات دے وقت اللہ پاک حضرت امام مہدی دا نزول فرمائے گا، ظہور فرمائے گا۔ حضرت امام ابو عبداللہ ابو الحسن اللہ المہدی، حضرت امام مہدی خانہ کعبہ بیت اللہ دے قریب اللہ پاک دے گھر مطاب دے اندر مقام ابراہیم دے کوڑا جان گے، اور مقام ابراہیم دے آگے کہن گے میں مہدی ہاں۔ اللہ آپ نہیں لوگانوں اپنی طرف بلان گے، لوگ پہچان جان گے، اللہ پاک راتوں رات انہاں دی اصلاح فرما دے گا۔ نبی پاک نے فرمایا لوگ دور چوک در چوک انہاں دے ہاتھ تے بیعت کرن گے، کچھ بندے تے بیعت کر لین گے، کچھ بندے مخالفت کرن گے، اور کچھ بندے توقف کرن گے، سوچن لگ پین گے بیعت کریے کہ نہ کریے۔ اللہ تین طرح دے گروہ بن جان گے۔ حضرات محترم، امام مہدی دا تھوڑا جا تعارف میں تواڈے سامنے رکھنا چاہنا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا امام مہدی دا نام میرے نام تے ہوئے گا۔ سیدنا حضرت حسن ابن علی رضی اللہ تعالیٰ دی نسل وچ ہون گے۔ اللہ عرب دے اندر ہی ہون گے، اوتھی انہاں دا ظہور ہوئے گا۔ ایتھوں ایک گل دا پتہ لگ گیا ہے جڑا ساڈے علاقے دے اندر ہر دوجے تیجے مہینے کوئی نہ کوئی سر گڑ کے کہتا ہے میں مہدیاں۔ یہ سارے ڈرامے نے، یہ سارے جھوٹ نے، سب بکواس نے۔
انہاں جو کوئی مہدی نہیں، کیونکہ مہدی نے تے آنا ہی نہیں، اتھے ظہور ہونا ہی کوئی نہیں، ہونا ہی بیت اللہ خانہ کعبہ دے قریب اللہ اللہ۔ لہذا کسی غلط فہمی دے اندر پین دی لوڑ کوئی نہیں۔ کوئی بندہ ہوئے یا کوئی بی بی ہوئے، کوئی مرد ہوئے یا کوئی عورت ہوئے، جڑا بھی دعویٰ کرے سے گل دا او دی ڈٹ کے مخالفت کرنی ہو دے مگر لگن دی لوڑ کوئی نہیں۔ اللہ اللہ میں قربان جاواں، نبی پاک علیہ السلام نے فرمایا مسلمان امام مہدی دے ہتھ تے بیعت کرنگے، باقاعدہ جنگاں دا آغاز ہو جائے گا، لڑائی ہوئے گی، جنگ ہوئے گی۔ اللہ اللہ انہاں جنگاں دے اندر بہت سارے مسلمان مارے جانگے، بہت سارے مسلمان اللہ پاک دے رستے دے اندر جام شہادت نوش کرنگے۔ این اس دور دے اندر حضرت امام مہدی دے دور دے اندر دجال دا بھی ظہور ہو جائے گا۔ دجال اس وقت بھی اللہ دی زمین تے موجود ہے۔ نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام دی خدمت اندر حاضر ہوئے، عرض کر دینے محبوب میں تو نے ایک واقعہ بیان کرنا چاہنا ہوں۔ اس تو پہلا نبی پاک اپنے یارانو دجال دے متعلق خبر دے چکے سن۔ صحیح مسلم دی روایت ہے، حضرت تمیم داری رضی اللہ عنہ بیان کرتے نے محبوب میں اپنے چند ساتھیاں دے نال ایک جزیرے دے اندر دریا اندر پانی دے اندر سفر کردہ پیا تھا، اچانک طوفان آیا، اس طوفان دے اندر ساڑی کشتی بمر دا شکار ہو گئی، پتہ نہیں لگدا کیڑے پاس جاندی پئیے۔ اچانک ایک جگہ تے جا کے رک گئی کشتی، میں نکلیا اور اسی چلن لگ پئے، سامنے ایک عجیب قسم دا بندہ نظر آیا، سمجھ نہیں آندی انہوں بندہ کیا جائے یا جانور کیا جائے۔ حضرت امام مہدی کہندے نے حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ فرماندے نے او دے پورے جسم دے بال ہی بال نے، چہرہ بھی ادا نظر نہیں آتا پیا۔ فرماندے نے میں ڈر گیا، میں ادھے کو پوچھا تو کون ہے؟ انہیں آکھا میرا نام جساسا ہے، آؤ میرے مگر، اسی ڈر کو دے مگر چل پہ آؤ۔ ایک کمرے اندر لے کر کے گیا، جنگل بھی آبام دے اندر، اس جنگل بھی آبام دے اندر ایک بہت بڑا جانور نما بندہ سنگنا دے نال جکڑیا ہویا ہے۔ انہیں ساڑھے کلو عرب دے متعلق چند سوالات کی تھے، اسی سوالات دے جواب دیتے، سوالات دے جواب دین تو بعد اسی پوچھیا تو کون ہے؟ وہ کہنے لگا میں دجال ہوں، اللہ پاک نے میں نے اتھے بنیا ہویا ہے، قید کیتا ہویا ہے، زنجیران دے اندر اللہ دے حکم نل میں جکڑیاں ہویا۔ ایک وقت آئے گا اللہ پاک دا جدو حکم ہوئے گا زنجیران ٹوٹ جان گیاں، میں تو نکل جاواں گا اور نکل کر کے میں پوری دنیا دا چکر لگاواں گا، ہر بندے نو اپنے فتنے دا شکار کراں گا، اپنے جال اندر پھسان دی کوشش کراں گا۔ اوے تمیم داری سن لے، میرا فتنہ پوری زمین تے جائے گا، میرے فتنے تو کوئی بھی بچ نہیں سکے گا، اگر میرے فتنے تو بچے گا تیو بچے گا جڑا محمد رسول اللہ دا کلمہ پڑھ لے گا، اور کوئی بھی میرے فتنے سے بچ نہیں سکتا۔ سیدنا حضرت تمیم داری رضی اللہ عنہ فرما دینے اسیو تو نکلے، میں پتہ لگاندہ محبوب تواڈے کول پہنچیا مدینے دے اندر، میرے پیغمبر دے سامنے حضرت تمیم داری نے پورا واقعہ بیان فرمایا۔ پورا واقعہ سن کے میرے پیغمبر دا چہرہ کھل اٹھیا، میرے پیغمبر دا چہرہ چمکن لگ پیا۔ آقا فرماتے نے صحابیوں
میں تانوں دسیا نہیں سی دجال دے متعلق، میں تانوں خبر نہیں سی دیتی دجال دے متعلق۔ اللہ اللہ، لہذا پتہ لگا دجال اس وقت بھی دنیا تے موجود ہے۔ کتھے موجود ہے؟ سانو اس رولے جو پین دی ضرورت نہیں، سانو تیاری کرنی چاہیے، سانو دے فتنے تو بچن دیاں کوششاں کرنیاں چاہیے۔ اور دجال دا فتنہ اتنا خطرناک فتنہ ہے، نبی پاک نے فرمایا اللہ دے ہر نبی نے دجال دے فتنے تو اپنی امت نو ڈرایا ہے، اتنا بڑا فتنہ ہے۔ اللہ اللہ، توجہ کرنا، قدرات دی وقار غور کر دے جانا۔ نبی پاک علیہ السلام فرماتے ہیں دجال آزاد ہوئے گا 40 دن، اللہ دی زمین تے دجال رہے گا 40 دن۔ پہلا دن اللہ اللہ 1 سال دے برابر، دوسرا دن 1 مہینے دے برابر، تیسرا دن 1 ہفتے دے برابر، باقی دن عام دنوں دے برابر ہونگے۔ اور نبی پاک نے فرمایا سب تو زیادہ دے فتنے دا شکار عورتاں ہونگیاں، سب تو زیادہ دے فتنے دا شکار عورتاں ہونگیاں۔ نبی پاک نے فرمایا اس قدر عورتوں دے فتنے دا شکار ہونگیاں، لوگ اپنیاں خواتینوں گھراں دے اندر بند لین گے، گھراں دے اندر کمریاں تے بند کر لین گے، کتے نکل کے شیطان دے فتنے دا شکار نہ ہو جان، دجال دے بغیر نہ لگ جان۔ عورتاں زیادہ شکار ہونگیاں دے فتنے دیاں۔ میں اپنی ماما بہناں کے گزارش کرانگا اپنا عقیدہ مضبوط کرو، اپنا عقیدہ پختہ کرو۔ کسے جناب ہے جناب تعویذاں والیاں تے مگر دی لگن دی لوڑ کوئی نہیں ہے، کسے جناب نہ شعبدہ باداں دے مگر لگن دی میریو بہنوں لوڑ کوئی نہیں۔ عقیدہ بناؤ، ہر قسم دے نفع نقصان دا مالک اللہ ہے۔ اللہ اللہم لا مانیا لما عطیتا ولا موتی لما منعتا ولا ینفع ذل جد منک الجد۔ نی میری بہناؤ جب رب تینوں پتر دینا چاہے ساری دنیا روک نہیں سکتی، جب رب نہ تینوں دینا چاہے ساری دنیا مل کے تیری گود وچ لال نے پا سکتی۔ اس وقت دے عقیدہ بنا، پکا عقیدہ، پختہ عقیدہ، کوئی کچھ نہیں کر سکتا، کوئی کچھ نہیں دے سکتا۔ میں تے رمضان اندر اے بدھو بانی دے اندر تقریر کر دیا پیغام دیتا ہے، سیدہ مریم دا کڈا پختہ عقیدہ ہے۔ آسمان تو جبریل آیا، روح القدس آیا، نوریاں دا سردار آیا، تو بشر بچوں بچوں نوری آیا تے سامنے کھلو کے کہندہ مریم میں نوریاں، مریم میں روح القدس آؤں، مریم میں آسمان دعایا ماں مجال جمع مریم نے کے بعد خدا کو لڑ پھڑ کے چمیاں گوبے، مجال جو دی دستار چمی ہوئے، مجال جو دا ہاتھ پڑھ کے چمیاں گوبے۔ کیوں نہیں چمیاں؟ کیونکہ ماں مریم دا کیتا ہے کوئی جڈا بڑا مردی بن جائے رب تو بڑا ہو سکتا، رب تو بڑا نہیں ہو سکتا۔ اللہ اللہ میں قربان جاواں، نبی پاک فرماتے نے دجال جدو نکلے گا وہ دے نال جنت بھی ہوئے گی جہنم بھی ہوئے گی، ایک پاسے آگ ہوئے گی، ایک پاسے جناب ایک پاسے نار، ایک پاسے گلزار۔ نار حقیقت اندر گلزار ہوئے گی، گلزار حقیقت اندر نار ہوئے گی، اور اتنا بڑا فتنہ ہوئے گا۔ نبی پاک فرماتے نے جتو جتو گزردہ جائے گا علاقیاں دے قبرستانہ بچ جا کے لوگانوں کہے گا اے سارے قبرستان دے مردے زندہ کر دے ماں، تے پھر مینوں رب منو گے کہ نہیں منو گے؟ او مردے سارے زندہ کر چھڑے گا۔
قبراں پھٹ جان گیاں مردے قبراں چو باہر آ جان گے زندہ دسو ہاں بھلا اسی تائیں تے روڑا پانے ہیں ہم اہل حدیث اسی لیے تو آپ کے پیچھے پیچھے پھرتے ہیں گلی کوچوں میں آپ کو یہ پیغام دیتے ہیں تاڑے کڑو گاڑا تانے مینے سن کے اور ڈنڈے تے تھپڑ تے پتھر کھا کے تو انہیں گل دسنے او کو ماڑا جا پٹاری چو سپ کر دا ہے او دے مگر ہو جاندے ہو ماڑا جا کوئی چھوبتا بازی کر دا ہے او دے مگر ہو جاندے ہو او مینو دسو او جڑا بندہ نکا جا اتھے کو کرتب کرے اسی او دے مگر لگ جانے تو جدو ایڈا وڈا فتنہ آیا جڑا مردے زندہ کر دے گا تے پلا پھر بچڑا ہے نا جڑے نکے جے بندے تو تلک جاندے نے جڑے نکے جے بندے تو اپنا عقیدہ خراب کر کے بہ جاندے نے یہ او دے سامنے کیویں ٹک پان کے جڑا مردے زندہ کر چھڑے اسی لیے یاد رکھیے کسے دے مگر جان دی لوڑ کوئی نہیں کوئی جو مرضی کر دا پھر نبی پاک نے فرمایا دعویٰ کرے گا میں رب ہاں میں تہاڈا رب ہاں تانوں پالن والا میں ہاں جے یقین نہیں آندا تے ویکھو میں مردے زندہ کرنا بندیاں نو کہے گا ہاں تیری امی دی قبر کیڑی ہے اے میری امی دی قبر ہے تیری ابے دی قبر کیڑی ہے اے میرے ابے دی قبر ہے قبراں دے اوتے کھلوئے گا زندہ کر دے گا فرمایا اس قدر دا فتنہ خطرناک ہوئے اللہ اللہ توجہ کرنا قدرات دی وقار غور کر دے جانا دراؤ نبی پاک علیہ السلام نے فرمایا مردے زندہ کرے گا قبراں دے وچوں بندے باہر کر دے گا اللہ اللہ میں قربان جاواں جیڑی اودی گل مان لین گے انہاں نوں کہے گا گلزار چ چلے جاؤ حقیقت وچ نار چ چلے جان گے جڑے انکار کرن گے نا انہاں نوں نار وچ گلائے گا حقیقت اندر گلزار وچ چلے جان گے چلدا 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 دنیا دے چکر لگاندا وہ مدینے جائے گا مدینے تو 3 میل دے فاصلے تے ایک جگہ ہے اس جگہ تے جا کے اپنا پڑاؤ ڈالے گا 70,000 دے فوجی یہودی ہون گے اصفہان دے علاقے دے رہن والے اصفہان ایران وچ ایران دا ایک علاقہ اصفہان ہے اصفہان دے 70,000 یہودی او دی فوج بن گئے او دے نال دے ساتھی بن گئے نا اللہ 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 مدینے جو بھی کئی بندے باہر نکل کے آن گے ایک نوجوان مدینے جو باہر آئے گا او دے سامنے کھلو کے کہے گا تو دجال ہے تو کافر ہے تو بے ایمان ہے تو کذاب ہے اللہ اللہ نبی پاک فرماتے نے نبی پاک نے فرمایا زور نل تلوار مارے گا ایڈی زور نل تلوار مارے گا وہ نوجوان 2 ٹکڑے ہو جائے گا ایک ٹکڑا ادھر ایک ٹکڑا ادھر درمیان جو گزرے گا تے کہے گا میں تہاڈا رب ہاں اے ویکھون مینوں دوبارہ بنانا وا وہ دوبارہ پھر زندہ ہو جائے گا تے کہے گا ہن تے مننا میں تیرا رب ہاں ہن تے من میں تیرا رب ہاں میں تینوں ماریا بھی تینو زندہ بھی کیتا ہے وہ کہے گا ہون تے میرا ایمان اور پختہ ہو گیا ہے میرے نبی نے فرمایا زی دجال دے کرتب کرے گا ہر مومن بندہ او دے متھے تے 3 لفظ لکھے ہوئے پہچان لے گا کاف پھیرے او دے متھے تے الگ الگ لفظ لکھے ہوئے ہونگے میرے پیغمبر فرمان گے ہاں میرے آقا فرماتے نے ہر مومن بندہ او دی پہچان کر لے گا وہ کہے گا ہون تے میرا پختہ یقین ہو گیا ہے تو واقعی دجال ہے وہ دوبارہ نو مارم دی کوشش کرے گا مار نہیں سکے گا دوبارہ ادھے تے حملہ کرن دی کوشش کرے گا لیکن اللہ پاک اس نوجوان ایمانی طاقت نہیں عطا کر دے گا
دجال او دے کولو ڈر کے نس پے گا بھج پے گا یارو ایمان بڑی بڑی طاقت ہے دجال بھی او دا مقابلہ نہیں کر سکدا ایمان بڑی بڑی طاقت ہے نمرود تے فرعون بھی او دا مقابلہ نہیں کر سکدے ایمان بدھاؤ اپنا ایمان مضبوط کرو اپنا ایمان تکڑا کرو اپنا اللہ اللہ نبی پاک فرماتے نے مدینے وال چھوٹ پٹ دے گا مدینے وال نس پے گا تے مدینے دے انج بار سارے فرشتے پیرا لا کے کھڑے ہونگے اللہ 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 جدو مدینے دیاں سرحداں تے پہنچن لگے گا اگو جناب فرشتوں نو مار مار کے او دا منہ کور پاسے کر دینگے دمشق دے علاقے وال او دا منہ کر دیتا جائے گا نسے گا دوڑ دا بابے لد نامی جگہ تے پہنچے گا بابے لد نامی جگہ آج بھی موجود اس مقام تے اللہ اللہ میں قربان جاواں ادھر حضرت امام مہدی مسلماناں نو لے کے ایدہ مغرہ کر رہے نے کدی کتھے جنگ ہو رہی ہے دے سپاہیاں نال کدی کتھے لڑائی ہو رہی ہے دے سپاہیاں دے نال جنگ ہوندی رہے گی جنگ چلتی رہے گی آخری جنگ جڑی ہوئے گی نا او دے اندر اللہ پاک مسلمانوں نو فتح دے دے گا مسلمان غالب آ جانگے اے دے سارے فوجی مر جانگے نا اے نس دا مقام لد تے پہنچے گا ونی دیر نو حضرت عیسیٰ علیہ السلام دا بھی نزول ہو جائے گا دمشق دی اندر مشرقی جانب ایک جناب مسجد ہے او دا ایک سفید منارے حضرت امام ابن کثیر فرماتے نے 1741 ہجری دے اندر 741 ہجری دے اندر او منار تعمیر کیتا گیا حضرت ڈاکٹر عبد الرحمن العریفی فرماتے نے میں آپ جا کے اپنی آنکھاں نال او منار ویکھ کے آیا سفید منار آپ میں ویکھ کے آیا جدے متعلق معروف ہے کہ اس منار حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہوئے گا نماز فجر دا وقت ہے میرے پیغمبر فرماتے نے کیف انتم اذا نزل فیکم ابن مریم فرماؤ تو تواڈی حالت کیویں دی ہوئے گی جدوں تواڈے اندر ابن مریم نازل ہون گے نا میرے آقا فرماتے نے دو زرد رنگ دیاں چادراں حضرت عیسیٰ علیہ السلام نے اپنے بدن تے لئیاں ہون گیاں اور حضرت عیسیٰ دا رنگ سرخی مائل رنگ ہوئے گا سرخی مائل کلر ہوئے گا اور جناب عیسیٰ پیغمبر دا قد درمیانہ قد ہوئے گا آسمان تو ایک فرشتہ ادھر ایک فرشتہ ادھر تم فرشتیاں دیکھ دیاں دیات رکھے ہوئے آسمان تو حضرت عیسیٰ پیغمبر زمین دی طرف نزول فرمانگے اس منار تے اترنگے جناب عیسیٰ علیہ السلام آقا فرماتے نے انہاں دیاں زلفان تے داڑی دے بیچوں پانی دے قطرات ٹپکتے ہونگے جویں ہونے نہا کے آئے نے نا موتیاں دی طرح قطرات ٹپکتے ہونگے نا اذان ہو چکی ہے جماعت دا وقت ہو چکی ہے اقامت ہو چکی ہے نا حضرت امام مہدی مصلی تے کھڑے ہوئے جماعت کروان واسطے اچانک نیچے اتر آنگے اور نیچے اتر کر کے حضرت عیسیٰ علیہ السلام آواز دینگے مسلمانوں نے نیچے اتارنگے اللہ اللہ میں قربان جاواں نیچے اتر کے جناب عیسیٰ علیہ السلام اذان بھی ہو گئی ہوئے گی اقامت بھی ہو گئی ہوئے گی اقامت تی جماعت دے درمیان اندر سارا کچھ ہونا ہے ایتھے امام صاحب اقامت تو بعد ماڑی جی گل بھی کر لینا تے کئی بندے فتویٰ لان لگ جاتے اے ہن پتہ نہیں کدھر کی کلاں پیا کردا چھتی چھتی جماعت کروائے ایتھے اذان بھی ہو گئی ہے اقامت بھی ہو گئی اذان اقامت تے جماعت تے درمیان تے سارا کچھ ہوندا پیا ہے اللہ اللہ میں قربان جاواں حضرت عیسیٰ علیہ السلام آ گئے نے حضرت امام مہدی نے مصلی چھوڑ دیتا ہے فرمایا آؤ عیسیٰ پیغمبر جماعت کرواؤ نا حضرت عیسیٰ علیہ السلام فرمان کے نا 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 میں آسمان تو اتریا ضرور
آیا ضرور لیکن شرف اللہ پاک نے امت محمدیہ نو عطا کیتا ہے سادے لفظاں چنج کہہ لو میں آسمان تو آیا نبی بن کے نہیں بلکہ محمد رسول اللہ دا امتی بن کے آیا ہاں وہ ایتھے نبی آوے تے امتی بن جاتا ہے نبی آوے تے امتی بن جاتا ہے تے امتی کوئی امتی نو نبی بناوے اسی کیویں منی ایتھے تے نبی آیا امتی بن گیا تے تسی امتی نو چوک کے نبی بنا دے ہو اسی کیویں نبی مان لئیے اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت عیسیٰ علیہ السلام ادھر آئے مسلط حضرت امام مہدی کھڑے نے جماعت کروا رہے نے میرے نبی دی ختم نبوت بیان دی بینا ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مارے آیا ہن قیامت تک نواں نبی آ کوئی نہیں سکدا میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا اللہ اللہ میں قربان جاواں نماز ہو گئی سیدنا حضرت عیسیٰ علیہ السلام جناب مغرہ کرنگے دجال دا اور مقام لد تجا کے دجال نو قتل کر دینگے اور دجال حضرت عیسیٰ پیغمبر نے آمد دی خبر سن کے نالے دوڑ دا جائے گا نالے گھر دا جائے گا جمیں نمک کھور دا جامدہ ہے مقام لد تجا کے نو قتل کر دیتا جائے گا حضرت عیسیٰ علیہ السلام نمبر ایک دجال نو قتل کرنگے نمبر دو سلیب توڑ دینگے سلیب ختم کر دینگے کیونکہ سلیب دا عقیدہ باطل عقیدہ ہے عیسائی عقیدہ رکھتے نے یہ سلیب و سلیب ہے جدے حضرت عیسیٰ علیہ السلام نو سولی چڑھا دیتا گیا بعد اللہ قرآن کہتا وما صلبوہ سولی تے تو چڑھائے نہیں گئے لہذا سلیب بھی توڑ دیتی جائے گی نمبر 3 سیدنا حضرت عیسیٰ علیہ السلام خنزیر دا بھی قتل کر دینگے سور بھی ختم کر دیتا جائے گا سور ایک گندہ جانور ہے سور ایک بغیرت جانور ہے ایڈا گندہ بھی ہے بغیرت بھی ہے گندہ ایڈا ہے اپنا بولو براد آپ بھی کھا جاندہ ہے تے پی جاندہ ہے گندہ ایڈا ہے اپنی مادہ دی حفاظت نہیں کردہ دوسرے جناب جانور ایدی مادہ تے وارد بھی ہو جان تے پرواہ نہیں کردہ یعنی گندہ بھی ہے بغیرت بھی ہے اور اینیمل رپورٹ دے مطابق انسان جس چیز کا گوشت زیادہ کھائے اس کی عادات اور مزاج انسان کے جسم میں آ جاتا ہے اسی لیے آپ کو چھپا چھپا کر کبھی خنزیر کی چربی کھلائی جاتی ہے کبھی خنزیر کا خون کھلایا جاتا ہے کبھی خنزیر کا گوشت کھلایا جاتا ہے صرف اس لیے کہ یہ قوم بے غیرت ہو جائے ماں بیٹی کی پہچان بھول جائے بہو بہن کی پہچان بھول جائے انہاں چو غیرت دا جنازہ نکل جائے صرف اور صرف امت محمدیہ نو بے غیرت بنان واسطے لکا چھپا کے سانو خنزیر اور سور کھلائے جاندہ ہے دعا کرو اللہ پاک مینو اور تہانو ساریانو شرم برم غیرت والی زندگی نصیب فرمائے کئی ایسی چیزاں ملک کے اندر رہے اسی پروڈکٹ سمجھ کے باہر دیاں سمجھ کے کھانے جبکہ انہاں دے اوتے انگلش بات لکھیا بھی ہوتا ہے کہ دے اندر سور دی چربی یا سور دا گوشت شامل سانو باہروں کھان دی بہت ہی عادت پئی گھر دی سونی روٹی عزت والی عورت پکائے تہاڈے سامنے رکھے دعا دے کے تانوں کھلائے وہ چنگی نے لگ دی باہروں اسی باہروں کھانا پسند کرنے باہر والے پتہ نہیں کی کھوائی جاندی میں کچھ مہینے پہلے کلپ پایا دیکھ رہا اس بندہ کہاں پھڑ رہا کہاں انہوں پوچھا کہاں تو پکڑدا پیا کہندا کہاں پھڑ کے کھل لا کے شہر بٹیرے بنا کے بھیج دینے شہر بٹیرے بنا کے بھیج اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال
افطاری دا ٹائم تے نہیں نہ ہونا اللہ اللہ توجہ کرنا غدرات دی وقار غور کرنا سیدنا حضرت عیسیٰ علیہ السلام دجال دا قتل کرنگے صلیب توڑ دینگے اور جناب خنزیر دا قتل کر دینگے دجال ختم ہو گیا ہے اللہ اللہ 40 سال تک سیدنا حضرت عیسیٰ علیہ السلام حکومت کرنگے اس دوران حضرت امام مہدی بھی دنیا تو چلے جانگے اللہ اللہ جڑے مسلمان ہونگے نا حضرت عیسیٰ علیہ السلام دے نال زندگی گزارن گے اللہ اللہ میں قربان جاما اور جناب عیسیٰ علیہ السلام دے دور دے اندر انہاں 40 سالاں دے اندر اللہ پاک اتنی ہریالی کر دے گا اتنا من کر دے گا فرمایا برکت اتنی ہوئے گی کہ انار دا ایک دانہ پوری جماعت واسطے کافی ہو جائے گا پوری جماعت دے لوگ ایک انار دے دانے نہ رج جان گے امن نہ ہوئے گا کہ جناب شیر تے بکریاں بھیڑیے تے بکریاں کٹھے پانی پین گے پرواہ نہیں ہوئے گی کسے نو کسے گل دی اتنا من اللہ دی زمین تے واقع ہو جائے گا اسی دوران یاجوج و ماجوج آ جان گے یاجوج و ماجوج کون نے مفسرین فرماتے نے سیدنا حضرت نوح علیہ السلام دے 3 بیٹے ایک دا نام حام ایک دا نام سام ایک دا نام یافت دی اولاد جڑی نا وہ یاجوج و ماجوج اللہ اللہ میں قربان جاواں سکندر ذوالقرنین دے دور دے اندر مسلماناں نو عام لوکاں نے بڑے پریشان کر دے سن سکندر ذوالقرنین نے آکھیا اجڑا قبیلہ ہے یاجوج و ماجوج دا تانوں تنگ کردا ہے انہاں دے درمیان تے تواڈے درمیان دیوار کر دینے آ ایک دیوار کر دیتی گئی اون دیوار دی پرلی سائیڈ تے نے روزانہ دیوار نو گرانا چاہندے نے روزانہ ختم کرنا چاہندے نے نبی پاک فرماتے نے ایک وقت آئے گا وہ کہن گے صبح انشاءاللہ اسی دیوار ضرور گرا دیواں گے انشاءاللہ جدو کہن گے اللہ پاک جدو چاہن گے دی انہاں دی زبان تو انشاءاللہ نکلے گا اگلے دن دیوار گر جائے گی جدو دیوار گر جائے گی وہ پوری دنیا دا چکر لگان گے ہر چیز دنیا دی کھا جان گے جبل خومتے یا جبل خمر نامی جگہ تھے سیدنا حضرت عیسیٰ علیہ السلام اپنے نال مسلمانوں نو لے کے پناہ لے لین گے نا اللہ پاک کو دعا کرن گے یا اللہ بڑی تگڑی قوم ہے ادھر لسی مقابلہ نہیں کر سکتے اللہ پاک انہاں نو جناب سارے نو ختم کر دے گا وہ سارے مر جان گے پھر آسمان تو بارش نازل ہوئے گی اتنی بارش ہوئے گی وہ ندیاں لاشاں روڑ کے کسی جگہ تے لے جائے گی ساری اللہ دی زمین پاک ہو جائے گی نا اور نبی پاک فرماتے نے پوری زمین انج بن جائے گی میں روٹی ہوتی ہے پکی ہوئی روٹی صاف ستھری انج اللہ دی زمین بن جائے گی اللہ اللہ میں قربان جاواں پھر اللہ پاک دے حکم دے نال حضرت عیسیٰ علیہ السلام بھی دنیا تو چلے جان گے باقاعدہ مسلمان انہاں دا نماز جنازہ پڑھان گے اور پھر انہاں تو بعد سارے مسلمان جڑے ہون گے نا ایک عجیب قسم دی انہاں دے جسم دے اندر کیفیت ہوئے گی یعنی وجہ تو روحاں قبض کر لینے لیا جان گیا سارے مسلمان دنیا تو چلے جان گے چند کندے لوگ اللہ دی زمین تے رہ جان گے میرے پیغمبر نے فرمایا ادو تک اللہ دی زمین تے قیامت نہیں آ سکتی جدو تک ایک بھی اللہ دا نیک بندہ اللہ پاک دا نام لین والا زندہ موجود ہے ہم اسی لیے کہتے ہیں مواحد بن جاؤ توحید والیاں دی وجہ تو دنیا قائم رہنی ہے اللہ والے بن جاؤ اللہ والیاں دی وجہ تو چند صورت دا نظام چلتا رہنا ہے نبی پاک فرماتے نے گندے لوگ اللہ دی زمین تے رہ جان گے ایڈے گندے ہون گے روڑا تے سریام بدکاریاں کرن گے سریام بے غیرتیاں کرن گے سریام زنا کرن گے تے بدکاریاں کرن گے ہوئے گا کوئی بھی نہیں جڑا انہاں نو سمجھاوے ہوئے گا کوئی بھی نہیں جڑا انہاں نو وعد کرے جڑا انہاں نو اللہ وال بلائے لیکن اللہ دا قانون ہے ہر گندے بندے تک اللہ دا پیغام ایک باری ضرور پہنچا جاتا ہے اللہ پاک پھر دابت الارض پیدا کرے گا دابت الارض ایک پرندہ ہے
ایک جناب جانور وہ زمین چ نکلے گا انساناں دی طرح گلاں کرے گا اور انہاں لوگاں نو وعظ کرے گا تقریر کرے گا سمجھائے گا اور لوگوں پتہ لگا اللہ دی زمین تے وعظ کرنا کڈا ہم کام ہے تبلیغ کرنا کڈا ضروری کام ہے وعظ و نصیحت کرنا کڈا ضروری کام ہے جدوں بندے نہ کرنگے اللہ جانوراں نو زبان عطا کر دے گا اللہ جانوراں نو بندیاں دیاں بولیاں سکھا دے گا تاکہ رب دی زمین تے اللہ دا حق دین والا کوئی نہ کوئی باقی رہے وہ تا پت لجرو نکلے گا انج ٹردا جائے گا انج ٹردا جائے گا وعد کردا جائے گا تبلیغ کردا جائے گا فرمایا بس دابت الارض تے قیامت بالکل اگے پیچھے ہون گے دابت الارض ٹردا جائے گا تے پیچھے جناب سورج مخالف سمت تو طلوع ہوندا جائے گا اور جس دن سورج مخالف سمت تو نکلے گا اس دن قیامت برپا ہو جائے گی اور اس دن توبہ دا دروازہ بند کر دیتا جائے گا اس دن نفخے دے اندر پھونک لگا دیتی جائے گی اور پوری اللہ دی زمین تباہ و برباد ہو جائے گی ریدہ ریدہ دنیا ہو جائے گی اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى اللہ پاک مینو اور تہانو قیامت اور اودیاں ساریاں ہولناکیاں تو محفوظ فرمائے ضروری بات ایک رہ گئی دجال کے فتنے سے بچنے کا بہترین طریقہ سورہ کہف کی پہلی 10 آیات ہیں من حفظ 10 آیات من سورۃ الکہف جو بندہ قرآن کریم کی سورہ کہف کی پہلی 10 آیات زبانی یاد کر لے اور روزانہ ایک دفعہ پڑھ لے اللہ پاک انہوں دجال دے فتنے تو محفوظ فرمانگے آج دی پوری تقریر دا لب لباب تے سبق یہ کرے جاؤ سورہ کاف کھولو پہلیاں 10 آیتاں یاد کر لو انہوں پڑھو تاکہ دجال دے فتنے تو بچ سکیے اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے اگرچہ میں اس شرح بس نل یا اس قوت نل بیان نہ کر سکیا لیکن میں پھر بھی کوشش کیتی ہے طبیعت دی ناسازی دے باوجود بھی کہ میں اپنا پیغام جو انتظامیہ جلسہ دی طرف میرے ذمہ لگایا گیا وہ تو انہوں قرآن و سنت دی روشنی دے اندر پہنچاواں جتنی سمجھ آئی او دیتے عمل کرو جڑیاں وچ غلطیاں ہو گئیاں اللہ پاک میں معاف کر دے اللہ رب العزت میرا اور تہاڈا بھلا فرمائے خصوصی دعا کر لو آج دے ساڈے اور تہاڈے میزباناں واسطے بچی جنہ دی بیمار سی اللہ پاک نے اس بچی نو صحت یاب کیتا اللہ پاک اس بچی دے نصیب اچھے بنائے مقدر اچھے بنائے اللہ پاک تیاں پینا سارے اندیاں عزتاں دی حفاظت فرمائے ابرار بچے واسطے دعا کرنی ہے جی مار اچھا مار اللہ جتا اتندہی نے انہا واسطے بھی دعا کرنی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نے شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھراں اندر اسپتالاں اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب نے شفا عطا فرما یا اللہ مقروضہ دی قرض دور فرما پریشانیاں دور فرما یا اللہ دکھی دلان دے دکھ دور فرما یا اللہ آج دے ساڑھے میزبان جنہ اس پروگرام دا اہتمام کیتا اللہ انہوں دے کاروبار اندر برکت ڈال دے اللہ مال مویشی کھیتی باڑی اندر برکت ڈال دے اللہ اس بچی نو صحت و تندرستی عافیت والی لمبی زندگی عطا فرما اللہ اس بچی نو حیادار بنا باغیرت با شرم بنا
میرے مولا کریم تو بڑا غفور رحیم ہے، ساڈے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اللہ سانو آخرت واسطے تیاری کرن دی توفیق عطا فرما۔ اللہ عذاب قبر تو محفوظ فرما، قیامت دیاں ہولناکیاں تو محفوظ فرما۔ میرے مولا کریم تو بڑا غفور رحیم ہے، ساڈے پڑھے ہوئے نمازاں قیام اور ساڈے سیام جو زی رکھے نے اللہ اپنی بارگاہ اندر قبول کر لے۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وسلم۔ اچھا محترم اللہ جتا صاحب اولاد کوئی نہیں، دعا کرو اللہ پاک اولاد عطا فرمائے۔ یا اللہ جنہ کو اولاد نہیں ہے نیک نرینہ صالح اولاد عطا فرما۔ یا اللہ ساڈا عقیدہ، ساڈا ایمان، ساڈا نظریہ تیرے تو علاوہ کوئی اولاد نہیں دے سکتا، اللہ بے اولادن نیک نرینہ صالح اولاد عطا فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک۔